السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من همزه ونفخه ونفثه، بسم اللہ الرحمن الرحیم، رب زدنی علما، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ عن جابر رضی اللہ تعالی عنہ قال، لما استوى رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم الجمعة قال، اجلسوا، فسمع ذلك ابن مسعود رضی اللہ تعالی عنہ، فجلس على باب المسجد، فرآه رسول الله صلى الله عليه وسلم فقال، تعال يا عبد الله بن مسعود، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم، رواه ابو داود۔ ہر قسم دی تعریف اللہ ذوالجلال والاکرام واسطے خاص ہے، اور بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمۃ للعالمین، سارے کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے۔ سامعین محترم، دوستو، بھائیو، بزرگوں، نوجوان ساتھیو، عزیز طلباء، پردے اندر بیٹھ کے سننے والی میری ماؤں، معززات، بہنوں اور عزیز طالبات، پچھلے 3 خطبیاں دے اندر رسول کائنات صلی اللہ علیہ وسلم دی شفاعت دے حوالے نال گفتگو ہوئی، اور آج دے خطبہ جمعہ دے اندر اس عظیم جماعت دا تذکرہ ہوئے گا کہ جنہاں نے نبی صلی اللہ علیہ وسلم دے نال کمال وفاداری کر کے اور پیارے آقا صلی اللہ علیہ وسلم نو اپنے واسطے شفاعت دا مستحق اور حقدار بنا دیتا۔ یعنی کہ سادے لفظ اندر سمجھو کہ نبی صلی اللہ علیہ وسلم دی 100% جنہوں نے قدر کیتی ہے نا، انہاں لوگوں دا تذکرہ ہوئے گا۔ دیکھو میرے بھائیو، اسی اپنی زندگی دے اندر جدوں آنکھ کھول دے ہاں، ساری زندگی دے اندر بے شمار ایسے واقعات آئے، اسی نبی صلی اللہ علیہ وسلم دی کچھ احادیث پڑھیاں، کچھ سنیاں، کچھ دیکھیاں، لیکن بدنصیبی ساڈی ہے وے کہ اسی عمل او کر دے ہاں کہ جیڑے ساڑے دل نو بس چنگی لگے۔ بے شمار ایسی احادیث نے سنن دے باوجود، پڑھن دے باوجود، دیکھن دے باوجود عمل پیرا ہون واسطے تیار نہیں ہوندے۔ کوئی کہندا ہے، سمجھدا ہے کہ میری بیوی سامنے آ گئی اگر ایس حدیث تے عمل کیتا، کچھ اپنے معاشرے نو سامنے رکھ کے عمل دی توفیق نہیں ملدی، کئی ایسے اپنی بچیاں نو سامنے رکھ دے ہویاں ان احادیث تے عمل کرن دا موقع نہیں ملدا، لیکن
رسول کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہوں نے ان ساریاں چیزوں پسے پوچھ ڈال دیتا کہ رسول کائنات صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک آیا اور آپ علیہ الصلوۃ والسلام دی گل دی قدر کیتی. کیوں؟ انہوں نے اس بات دا پورا یقین سی کہ جو اللہ دے رسول نے بیان کیتا ہے نا اللہ دی وحی دے مطابق ہے. یہ سونے معبود دا حکم بظاہر نظر آ رہا ہے لیکن ہے اللہ دا پیغام ہے. کیونکہ من یطیع الرسول فقد اطاع اللہ. جنہیں رسول دی اطاعت کی تھی اللہ فرمانے نے انہیں اللہ دی اطاعت کی تھی. اور یہ اپوزٹ کی ہے جڑا رسول دی نافرمانی کرے انہیں رسول دی نافرمانی نہیں کی تھی بلکہ انہیں اللہ دی نافرمانی کی تھی. اور جڑا بندہ اپنے رب ذوالجلال والاکرام دی گل نو ٹھکرا دے ادا کی بنے گا. اس واسطے میرے بھائیو جیڑی آیا مبارکہ میں پڑھی ہے نا سورہ بقرہ دے یعنی پہلے پارے دے آخر تے رب ذوالجلال والاکرام فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. یہودی کہندے سی تسی یہودی بنو گے ہدایت مل جائے گی. عیسائی کہندے سی عیسائی بن جاؤ تو انہوں ہدایت مل جائے گی. لیکن اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ ہدایت اے یہودیوں عیسائیوں ہدایت ملے گی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جس طرح منیا ہے اس طرح من کے دکھاؤ پھر ہدایت ملے گی. خالی دعویاں دے نال کچھ نہیں بنے گا. اور قرآن مجید دے اندر ایک آیا مبارکہ ہے سورہ حشر 28واں پارہ ہے 7 نمبر آیت ہے. او دا آخری ٹکڑا او دے اتے اگر 100% عمل کیتا ہے نا تو نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کیتا ہے 100%. ہن آیا مبارکہ سنیے ٹائم تھوڑا ہے انشاءاللہ میں 4 مثالاں دواں گا نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے دور وچوں 4 مثالاں. تسی عموماً دیکھا ہوئے گا اکثر جڑے ہوندے نا آفس دفتر انہاں دے اندر قائد اعظم دی تے علامہ اقبال دی تصویر لگی ہوندی ہے. حالانکہ مسئلہ الگ ہے کہ اگر بندہ تصویر لٹکا دے کسے دی بھی ہوئے اس تصویر دے لٹکان دی وجہ دے نال رحمت دا فرشتہ نہیں جی آندا. چاہے کسی بڑے تو بڑے نیک بندے دی ہوئے چاہے برے بندے دی ہوئے چاہے اپنی تصویر کیوں نہ ہے جس گھر دے اندر تصویر لٹکی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے اوتھے رحمت دا فرشتہ نہیں جی آندا. وہ تصویر کیوں لٹکائی ہوندی ہے وہ دا مقصد کی ہے طلباء نو آگاہی دینی ہوندی ہے کہ اگر محنت کرنی ہے تو اداں کرو جداں انہاں نے کیتی ہے. ٹھیک ہے انہاں 2 بزرگاں نے محنت کر کے چلے گئے دنیاوی لحاظ دے اندر وہ بڑے کامیاب رہے. ٹھیک ہے بہرحال اللہ ذوالجلال والاکرام سانو جیڑی نہ دیکھن دی توفیق دے تو نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام انہوں نے کس طرح محنت کیتی ہے. رب ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے اے 28واں پارہ ہے میرے بھائیوں. اس آیا مبارکہ اندر رب ذوالجلال والاکرام اعلان فرما رہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان اللہ شدید العقاب. اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا سونے اعلان فرما دے وہ وما آتاکم الرسول فرمایا اے نبی دی امت جو تانوں رسول دے دے انہوں لے لو وما نہاکم عنہ فانتہوا جتوں اللہ دے رسول منع کرن منع ہو جاؤ واتقوا اللہ ان اللہ شدید العقاب. فرمایا اللہ ذوالجلال والاکرام کو ڈر جاؤ اللہ بڑی سخت سزا دینے والا ہے. اس آیا مبارکہ دے آخری ٹکڑے اندر مالک کائنات اعلان فرما رہے فرمایا اگر کامیاب ہونا ہے جو رسول دے انہوں لے لو جتوں منع کرے اتوں منع ہو جاؤ پھر کامیابی ہے. آئیے 4 مثالاں دے کے اپنی بات کو ختم کراں. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگر 100% کسی نے قدر کیتی ہے نا وہ نبی دے صحابہ نے. احادیث دا مطالعہ کرو آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ آپ دی صحابیات او عظمت والی جماعت ہے
जिन्हां ने आका दे वालां दी भी कदर कीती है, आका दे लुआबे दहन दी भी कदर कीती है, प्यारे आका अली सलातो वसलाम दे बर्तनां दी भी कदर कीती है, प्यारे आका दे मुंह मुबारक नाल जिहड़ी चीज लग जाए ओदी भी कदर कीती है, आका दे जिस्म चों पसीना निकल जाए ओदी भी कदर कीती है, जिन्हां रामां तो आका गुजर गए उन्हां दी भी कदर कीती है, जिथे आका बैठ गए ने ओदी भी कदर कीती है, आका नूं जिद्दां गुस्सा आया है ओदी भी कदर कीती है, आका मुस्कुराए ने ओदी भी कदर कीती है। आइए मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना अब्दुल्लाह बिन अब्बास रज़ियल्लाहु तआला अन्हु बयान फरमांदे ने, हदीस सही मुस्लिम दे अंदर, हदीस सही मुस्लिम दे अंदर हदीस नंबर 5472 नंबर हदीस है। प्यारे आका जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका मजलिस अंदर बैठे ने, प्यारे आका ने अपने एक सहाबी वल नजरा मारिया, सहाबी रसूल ने सैयदना अब्दुल्लाह बिन अब्बास फरमाते ने ओ सहाबी ने अपनी उंगली अंदर सोने की अंगूठी पहनी, केदी अंगूठी? सोने की अंगूठी पहनी हुई है। प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम ने देखा है, आका अलैहिस्सलातु वस्सलाम ने बुलाया, बुला के रसूल कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने दो कम कीते। पहला कम केड़ा है? फरमाया फनज़अहु, आका ने अंगूठी इस तरह खिंच के उतारी, उतार के प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम दे हाथ मुबारक अंदर अंगूठी आ गई है, केड़ी? सोने की अंगूठी है। और दूसरा कम की कीता है? फतरअहु, प्यारे आका ने दूर फेंक दी है सोने की अंगूठी, और रसूल कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने अंगूठी जी दूर फेंकने तो बाद आका ने मसला समझाया। फरमाया मेरे सहाबा, फरमाया यामिदु अहदुकुम इला जमरतिन मिन नारिन फयजअलुहा फी यदिही, फरमाया मेरे सहाबा तुहाडे विचों बाल ऐसे ने, फरमाया जहन्नम दा अंगारा लेके आउंदे, फरमाया जहन्नम दे अंगारे नो अपनी फरमा उंगली दे अंदर डाल देंदे। प्यारे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इतनी गल करन तो बाद अंगूठी आका ने फेंक दी है। आका चले गए ने, जिदों चले गए सहाबा आपस अंदर मशवरा कर रहे, आपस अंदर कहने लगे यार अल्लाह के रसूल चले गए, अंगूठी आका ने सुट दी है, ਇਹਦਾ मतलब है आका नूं ये गल पसंद नहीं आई कि तेरे हाथ अंदर अंगूठी नहीं होनी चाहिए सोने की। अच्छा फिर उस जिहदी अंगूठी सी सोने की अंगूठी, लोहे की नहीं, पित्तल की नहीं, सोने की, गोल्ड, इमामुल अंबिया मौवे किबरिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मेरे भाइयों जिन्होंने कदर की है ना, एक एक इशारे की कदर की है। वो सहाबी नूं कहण लगे जिहदी सोने की अंगूठी है, फरमाया ओ भाई फकील लिर्रजुली, फरमाया बादम्मा क़ज़ाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खुज़ खातिमका, फरमाया ओ भाई ए जिहड़ी अंगूठी है इनू उठा ले, उठा के कह लगे मैं की करांगा अंगूठी दा, फरमाया इंतफि बिहा, फरमाया इस तरह करी इस अंगूठी नू जाके बेच दई, इदा कोई जाके और किसी का मंदिर लाई, चलो नहीं पानी ना सही जाके किसी और कम ला लवी, फरमाया इस तरह कर अंगूठी उठा ले तेनू फायदा हासिल होएगा। जेड़ा जवाब अल्लाह दे रसूल दे सहाबी ने दिता है, अल्लाह दी कसमें दिल करदा है बार बार बंदा पढ़दा जावे। सैयदना अब्दुल्लाह बिन अब्बास फरमांदे ने, फरमाया सहाबी कहने ला आखुज़ुहु अबदन वक़द तरहहु रसूलुल्लाह, फरमाया मेरे भाइयों सारे गवाह हो जाओ, अल्लाह दी कसमें जेड़ी अंगूठी अल्लाह दे रसूल ने फेंक दी है मैं उन्होंने कदे भी चुकना, मैं उन्होंने कदे चुकना भी नहीं, उन्होंने लैके नहीं जाना, उत्थे ही पे रह गए। इमामुल अंबिया मौवे किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी ने अंगूठी उठाने दोबारा नहीं की, क्यों? रब्बे जुल जलाल इकराम फरमा रहे ने, फरमाया वमा आताकुमुर रसूल फखुज़ू, फरमाया वो लोगो, फरमाया मेरा रसूल तुहानू जो दे देवे ले लवो, वमा नहाकुम अन्हु फंतहू, जिथों अल्लाह दे रसूल मना कर मना हो जाओ। सहाबी ने मना होके दिखाया। दूसरी मिसाल
سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیان فرما دے، اے بھی حدیث صحیح مسلم کے اندر 5473 نمبر حدیث ہے، پیارے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سونے دی انگوٹھی بنوائی اپنے واسطے، کدے واسطے؟ اپنے واسطے سونے دی انگوٹھی بنائی، اور آقا نے اپنی انگلی مبارک اندر سونے دی انگوٹھی پہن لئی، صحیح مسلم اندر صحیح حدیث ہے۔ جدو انگوٹھی سونے دی بنا لئیے، صحابہ نے دیکھے آئے ساڑھے محبوب نے سونے دی انگوٹھی بنائیے، صحابہ نے بھی سونے دی انگوٹھیاں بنوا لئیاں، ہونا بھی اپنی انگلی اندر پہن لئیاں۔ پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بھی سونے دی انگوٹھیاں پہنیاں ہوئیاں، آقا نے بھی سونے دی انگوٹھی پہنی ہے۔ پہنن تو بعد ایک دن ایسا بھی آیا ہے، سیدنا عبداللہ بن عمر فرماندے نے، پیارے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھے نے، انگوٹھی آقا دی سونے دی انگلی مبارک دے اندر ہے۔ پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی بیان کردہ ہے، آقا نے انگوٹھی جڑی پہنی ہے ادا انداز دے اے جڑا نگینہ ہے اینو اندر والی سائڈ تے کیتا ہویا، باہر نہیں، اے اندر والی سائڈ تے آقا نے نگینہ کیتا ہوا ہے۔ ادھا کر کے آقا نے انگوٹھی پہنی ہے۔ اس دوران رسول کائنات علیہ السلام نے فنزعہو اپنی انگوٹھی مبارک اتاری ہے، اتار کے میرے محبوب فرماندے نے فرمایا، میرے صحابہ انی کنت البس هذا الخاتم واجعل في الصغو من داخل فرما به، فرمایا میرے صحابہ تسی دیکھے اے انگوٹھی میں بنائی ہے، انگوٹھی پہنی بھی ہے، اور میرے آقا فرماندے نے فرمایا میرے صحابہ آج تو بعد میں انگوٹھی نہیں پاواں گا سونے دی۔ پیارے آقا نے اپنی انگوٹھی دور پھینک دیتی ہے، حالا میرے آقا نے صحابہ نو نہیں کیا۔ سیدنا عبداللہ بن عمر فرماندے نے فرمایا واللہ لا البسہ ابدا، آقا قسم اٹھا رہے نے منبر تے بیٹھ کے، فرمایا میرے صحابہ اللہ دی قسمیں آج تو بعد میں سونے دی انگوٹھی نہیں پہنا گا۔ انی گل ہوئی ہے فنبذ الناس خواتیمہم، صحابہ اکرام نے اپنی انگوٹھیاں اتار کے پھینک دیتیاں۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، یہ جماعت ایسی پیاری جماعت ہے، آقا کم کر دینے صحابہ کرنے واسطے تیار ہو گئے، آقا نے چھڑ دیتا ہے، صحابہ اکرام نے بھی چھڑ دیتا ہے، آقا نے منع کیتا ہے، صحابہ منع ہو گئے، ایک صحابی بھی قدم اگے چلیا نہیں، اتھے رک گئے۔ اللہ اکبر۔ آئیے تیسری مثال، اللہ اکبر۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے بیان فرمانے، حدیث ابو داؤد دے اندر 650 نمبر حدیث ہے، بڑی قابل غور حدیث مبارکہ ہے، میرے بھائیو پوری توجہ نال سنیا جائے۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے بیان فرمانے، ایک دن ایسا بھی آیا، پیارے آقا علیہ السلام جماعت کروا رہے نے، نماز آقا جماعت کروا رہے نے، آقا نے اپنے جوتے مبارک پہنے ہوئے، آقا نے جوتیاں پہنیاں نے، یہ ابو داؤد دی روایت ہے، 650 نمبر حدیث ہے، بالکل صحیح روایت ہے۔ میرے بھائیو میں جو حدیث مبارکہ پڑھنا پھر لوگوں دے اعتراضات بھی سننا، مینوں ڈر لگتا ہے کہ کی کہہ رہے، ہو سکتا ہے انہوں پتہ نہیں میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جوتیاں سمیت آقا جماعت کروا رہے، صحابہ اکرام نے بھی جوتے پہنے ہوئے، جماعت جاری ہے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوران نمازی اذ خلانا علیہ فوضعہما عن یسارہ، پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دوران جماعت اپنے جوتیاں اتاریاں نے اپنی بائیں جانب رکھی۔ بندہ اے مسئلہ بھی سمجھو، جدو بندہ کدے جوتی اتارنی پہ دے نا، اگر کلا بندہ نماز پڑھ دے اپنی کھبی سائڈ تے رکھے گا، اگر صف دے اندر جوتی اتارنی ہے کوئی چیز لگی ہوئی، نہ اپنی دائیں سائڈ تے رکھ سکتا نہ بائیں سائڈ تے، اللہ کے رسول نے فرمایا اپنے دونوں پیران دے درمیان رکھے، کی کرے دونوں اپنے پیران دے درمیان اپنی جوتی نو رکھے۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اپنے جوتے مبارک اتار دیتے نے، صحابہ نے دیکھے آئے، فلما رأى ذلك القوم القوا نعالهم، دوران نمازی صحابہ نے بھی اپنے جوتیاں اتار دیتی، نے اے کمال نمونہ ہے، جوتے پہنے نے، صحابہ نے بھی جوتیاں پہن لیا نے، آقا نے جوتے اتارے نے، حالا آقا نے کیا نہیں کہ جوتے اتار دے وہ نہیں، میرے آقا علیہ السلام نے جدو جوتے اتارے نے صحابہ نے بھی اتار دیتے۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز مکمل کی تھی، نماز مکمل کرن تو بعد جدو آقا نے پڑھے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، نماز مکمل ہوئی، آقا صحابہ والمو مبارک کر کے بیٹھ گئے۔ آقا دا اے طریقہ مبارک سے جدو نماز کمپلیٹ کر دینا آقا صحابہ والمو کر کے بیٹھ دے، اور جدو آقا بیٹھے نہیں پھر نبی صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا، فرمایا ما حملکم علی القائکم نعالکم، فرمایا میرے صحابہ تسی دسو اپنی جتیاں کیوں اتاریاں نے؟ فرمایا میرے صحابہ میں تو جتیاں اتاریاں لیکن تسی کیوں اتاریاں جتیاں نماز دے دوران؟ صحابہ دا جواب سنو، صحابہ اکرام نے جواب دیتا ہے، فرمایا رأیناک القیت نعلیک فالقینا نعالنا، فرمایا سونیا سارے کل کوئی جواب نہیں، ایک کوئی جواب ہے، تُسے اپنے جوتے مبارک اتارے اسی بھی اتار دیتے نے۔ پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمانے نے میرے صحابہ میں کیوں جوتے اتارے نے میں دسنا وا؟ پیارے آقا فرمانے نے فرمایا ان جبریل علیہ السلام اتانی فاخبرنی ان فیا قبرا او قال اذن، فرمایا میرے صحابہ میں جماعت کروا رہے ہیں، میرے جڑے جوتے مبارک نے انہاں دے نیچے گندگی لگی ہوئی مینوں پتہ نہیں، فرمایا جبرائیل السلام آئے آ کے مینوں دسیا ہے، فرمایا سونیا تواڈے جڑے قدم مبارک نے انہاں دے تھلے جڑے جوتا مبارک ہے فرمایا انہوں گندگی لگی ہوئی ہے، فرمایا اتار دے وہ۔ فرمایا میرے صحابہ میں اس واسطے اتاریاں نے، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اگلا مسئلہ بیان فرمایا، اگلا مسئلہ جدے ہوتے آج اعتراض ہوں ہے، مسئلہ سنو پھر اعتراض بھی سنے دے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا جاء احدکم الى المسجد فلینظر، فرمایا میرے صحابہ جدوں بھی کوئی نماز پڑھن دا ارادہ کرے نا، فرمایا نماز شروع کرن تو پہلے اگر انہیں جتیاں سمیت نماز پڑھنی ہے فرمایا اپنے پیرا تھلے دیکھ لوے، اگر کوئی گندگی لگی ہے اگر کوئی نامناسب چیز لگی ہے پیارے آقا علیہ الصلوۃ والسلام کی فرما رہے ہیں۔ ساڑھے کو پوچھا جائے نا کی کرنا ہے کی کہنے کے بلا جا کے پلنٹ ہو گیا یا کہیں گے یار تینوں ایڈی کیڑی کار تو چھاڑا اتار دے، یہ اکثر مسئلہ بندا جنازگاہ دے اندر، ٹھیک ہے؟ جوتے پہن کے اگر کوئی بندہ نماز جنازہ پڑھ رہا ہے نال دا بندہ انج ویندا جنا جڑی نا ڈنگر کسائی نے ویندا مینوں چھری لگا پھر، یا پھر مجھ گتاوے ال ویندی ہے اور پھر کس کس کرنا شروع کر دیندے، یار ایسے مٹی چل جانا انہاں نوں پتہ نہیں کی ہو گیا اے جتیاں سمیت نماز پڑھی جا رہے، اے کیوں کر دے؟ کیونکہ انہاں نوں نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دا پتہ اور انہاں نوں دسیا بھی نہیں جاندا۔ سنو امام الانبیاء موے کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا کہ جا کے پہلا پانی تلاش کرے اپنے پیرانوں جڑے جوتے نے اس نال دھو لوے پھر نماز پڑھنا شروع کر دے، نہیں نہیں میرے آقا کی فرمانے نے فرمایا فَإِنْ رَأَى فِي نَعْلَيْهِ قَبْرًا أَوْ وَذَنًا، فرمایا میرے صحابہ اگر جتیاں دے تلے کو گندگی لگی ہوئے فرمایا جی زمین تے مٹی ہے ایسا رگڑ لوے، رگڑ کے میرے آقا فرماندے نے فرمایا جو زمین تے رگڑے گا جتی صاف ہو جائے گی، اور پیارے آقا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلْيُصَلِّ فِيهِمَا، فرمایا میرے امتیو جتیاں سمیت نماز پڑھ لو. فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا. میرے بھائیو جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ تے اجازت دے رہا ہے کہ جتیاں سمیت اگر نماز جنازہ ہوئے یا کوئی اور نماز پڑھنی پہ جاوے پڑھ لو. لیکن اج مولوی چپ ہوندا، اج نال دا بندہ چپ ہوندا، گلاں کری جائے گا. دعا کرو اللہ تعالیٰ علم حاصل کرن دی توفیق عطا فرمائے. قرآن و حدیث دا علم معلومات یہ بہت بڑی اللہ دی رحمت ہے. 3 مثالیں ہو چکی ہیں. پہلی مثال آقا نے اپنے ہاتھ مبارک دے نال انگوٹھی پھینک دیتی ہے، صحابی نے دوبارہ اٹھائی نہیں جو اٹھائی. آقا نے انگوٹھی پہنی ہے سونے دی، آقا نے پنسیوں بنائی ہے، صحابہ نے بھی انگوٹھیاں بنا لیا. آقا نے انگوٹھی پھینک دیتی ہے، صحابہ نے انگوٹھیاں پھینک دیتیاں نے. پوچھا گیا سونیا ایک کیوں ہوئے؟ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ دی قسم میرے صحابہ میں اس تو بعد سونے دی انگوٹھی نہیں پانی. آج دا مسلمان جنہوں نہیں پتا سونے دی انگوٹھی پائیے، پوچھی حضرت کیوں؟ اے میری منگنی دی انگوٹھی ہے، کوئی کہندا میرے بیاہ دی انگوٹھی ہے، کوئی کہندا میرے سسرال نے دیتی ہے. بھائیو ساریاں گلاں اپنی جگہ نے، لیکن مدینے والے محبوب جدا کلمہ پڑھیا ہے وہ اجازت دیں دے نہیں جی دیں دے. اور تیسری جڑی حدیث مبارکہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جوتے مبارک نماز پڑھی نہیں صرف پڑھائی بھی ہے. آقا نے اچھا دسو بھلا جے بندہ صف دے وچ ہوے جُتی اتارنی ہوے تے کتھے رکھنی ہے؟ درمیان چ رکھنی، نہ سجے نہ کھبے نہ آگے نہ پیچھے. کیونکہ اگر پیچھے رکھے گا دوسری نماز دے آگے آ جائے گی. سمجھ آئے کہ نہیں؟ اور اگر بندہ کلا ہے تو جُتی کدھر اتار کے رکھنی ہے؟ بائیں سائڈ تے. آئیے آخری بات کر کے مکمل کریے. اے دے اندر ایک حدیث 4 اندر حدیثاں نے، ایک حدیث دے اندر 4 حدیثاں. بڑی عجیب گل ہے ایک حدیث لیکن وہ اندر 4 حدیثاں نے. 3 دا تعلق میرے تیری نجات دے نالے اور چوتھی دا تعلق میرے مضمون نالے، یہ بھی نجات ہے. سمجھے کہ نہیں؟ سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دمشق دے اندر نے حدیث مبارکہ ابو داؤد دے اندر 4099 نمبر حدیث سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ دے اندر نے. اور ایک انہاں دا شاگرد قیس بن بشر تغلبی اے تابعی ہے. یہ کہنے میرے ابا جی ابو درداء دے کول بیندے جی انہاں دے مجلس دے اندر. اور دمشق کے اندر ایک اور صحابی رسول جنہوں کہنے ابن حنظلیہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے انہوں دی عادت مبارک سی اکثر کلے رہندے مسجد کے اندر بیٹھے ذکر اذکار کر دے نماز پڑھ دے اور کلا رہنا زیادہ پسند کر دے. جدو فارغ ہوندے گھر اندر چلے جاندے، کس نہ کوئی زیادہ گل بات نہیں، کوئی کس نہ گپی نہیں لگ دے. اور ایک دن ایسا ہویا سیدنا ابو درداء بیٹھے میں رضی اللہ تعالیٰ عنہ اور ابن حنظلیہ گزرن لگے. اور سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے ایک انہوں نے اپیل کی تھی. صحابی رسول ابو درداء بھی ہے اور صحابی رسول ابن حنظلیہ بھی ہے رضی اللہ تعالیٰ عنہما. اے دوئی اور انہوں نے کتنا شوق ہے حدیث مبارکہ سنن دا. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ دے کول ابن حنظلیہ گزر رہے نے. سیدنا عبداللہ بن سیدنا ابو درداء فرمان دینے فرما کلمۃ تنفعنا ولا تضرک. فرما اے ابن حنظلیہ تو نبی دا صحابی ہے، اگر سونے نبی دی کوئی حدیث تینوں یاد ہوئے سانو سنا دے وہ ساڈا فائدہ ہو جائے گا، تہاڈا کچھ بگڑنا تہاڈا کوئی نقصان نہیں ہوئے گا.
साडा फायदा होएगा। प्यारे आका दी हदीस मुबारका सानू मिल गए। सैयदना इब्ने हंदलिया फरमांदे ने, फरमाया एक दिन प्यारे आका जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक लश्कर रवाना कीता है। फरमाया जाओ मैदान जंग दे अंदर, इस मैदान जंग अंदर जाने वाले लश्कर अंदर सैयदना अबू ज़र गिफारी रज़ियल्लाहु तआला अन्हु जिस कबीला गिफार नाल ताल्लुक रखते ने, उन्हां दा भी एक नवा नौजवान है। ये सारे जाके लड़दे हुए जेड़ा गिफारी नौजवान है उन्हें नेजा मारिया है मुखालिफ नो, और नाल कह देंदे ने कि मैं गिफारी नौजवान हाँ, मैं बड़ा बहादुर हाँ, ला मेरे को नेजा ले ले। इन्नी गल हुई है, सहाबा इकराम वापस आए ने, गज़वा मुकम्मल होया। प्यारे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मजलिस अंदर पहुंचे ने। उस लश्कर विचों एक बंदा नाल वाले नु कहंदा है, यार अज गिफार कबीले दे बंदे ने आ गल कीती है, एदा कोई फायदा है कि नहीं? केड़ा भला कि मैं नेजा मारिया ही ते मैं गिफार कबीले दा जवान हाँ। ते अमूमन ये हुंदा है कि जिन्होंने पता नहीं वो जल्दी बोल पेंदे। सहाबी रसूल दे कोलों इस बारे अंदर मिस्टेक हो गई कि कहणगे यार उन्हें अपना अजर जाया कर लिया। नाल दा जिहड़ा बंदा सी उन्हें क्या अपना अजर जाया कर लिया, उन्हें अपना नाम ले लिया है ना, इस वास्ते अजर जाया हो गया। दूसरा कहता है कि नहीं, अजर जाया नहीं होया, अल्लाह अजर देगा। समझ आ रही गल दी? ये आपस में टकरा, वो कहना अजर नहीं जाया होया, कहना अजर जाया होया, अल्लाह के रसूल बैठे ने। ये तकरार वधा वधा अल्लाह के रसूल को पहुंच गई। बात हुण सब तो पक्की गल कही होएगी जी अल्लाह के रसूल मोर ला देंगे। इमामुल अंबिया मौवे किबरिया जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को मेरे सहाबा केड़ी गल शुरू हो गई है। फरमाया अल्लाह के रसूल गिफार कबीले दे बंदे ने तीर सुटिया है, नेजा सुटिया है, अपनी बहादुरी का ऐलान किया है। ऐसे अभी कह रहा है उन्हें अपने अजर जाया कर लिया है, दूसरा कह रहा है नहीं जाया होया। अल्लाह के रसूल दसो सही एदा की बनेगा? इमामुल अंबिया मौवे किबरिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने सुभान अल्लाह। की फरमाया? फरमाया सुभान अल्लाह। मेरे सहाबा अल्लाह पाके, अल्लाह पाके मेरे आका आगे फरमाने ने, फरमाया अल्लाह बासा आयु उजारा मुहम्मद। फरमाया मेरे सहाबा के अंदर कोई हरज नहीं, कोई नुकसान नहीं कि एक बंदा एहो जिहा कलमा भी कह देवे, लेकिन अगर उसकी नीयत रियाकारी दी नहीं है, फरमाया ऐसा कोई नुकसान नहीं, अल्लाह जुल जलाल वल इकराम उन्हें अजर भी अता फरमाएगा। फरमाया कोई हरज नहीं। सहाबी रसूल सैयदना अबू दरदा कहंदे ने रज़ियल्लाहु तआला अन्हु, ऐ इब्ने हंदलिया मैनू बड़ी खुशी हुई है, सही सही गल दस अल्लाह के रसूल ने इस तरह किया है, गल सही सही दस के अल्लाह के रसूल ने इस तरह किया है। कहने कि हाँ मैं आप ही सुने हैं। हत्ता के सैयदना अबू दरदा रज़ी अल्लाह तआला गल पुछदे पुछदे इब्ने हंदलिया के करीब होए, क्योंकि इथों बहुत बड़ा मसला निकल रहा है। अगर कोई बंदा नेक काम कर दिया, कोई बंदा तारीफ कर दे, उदा कोई नुकसान नहीं। और ये बड़े खुश हुए। सैयदना इब्ने हंदलिया गुजर गए, इब्ने हंदलिया गुजर गए। एक हदीस मुकम्मल, ऐसे हदीस में दूसरी हदीस है। सैयदना अबू दरदा रज़ियल्लाहु तआला अन्हु बैठे ने, फिर सैयदना इब्ने हंदलिया गुजरे। सैयदना अबू दरदा फिर अपील कर देने, फरमाया कलीफतन कलीमतन तनफउना वला तज़ुरुक। फरमाया ए इब्ने हंदलिया अल्लाह के रसूल की कोई हदीस सानू सुना देवो। फरमाया तुहाडा कोई नुकसान नहीं होएगा, साडा फायदा हो जाएगा। सैयदना इब्ने हंदलिया बयान कर देने, फरमाया मैं अल्लाह के रसूल को सुनिया है। प्यारे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, फरमाया अल मुनफिकु अलल खैल कल बासति यदैहि बिस्सदक़ति ला यक़बिज़ुहुमा। प्यारे आका फरमांदे ने जेड़ा भी मेरा उम्मती मैदान जंग वास्ते घोड़ा पाल रहा है, फरमाया घोड़े नु पट्ठे खिला रहा है, घोड़े नु चारा दे रहा है। प्यारे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, फरमाया जितनियां परवसा करेगा, फरमाया उस मेरे उम्मती दी हुई मिसाल है जिदा दो ही हाथों ने खोल दिते सदका ही करी जा रहा है।
فرمایا جتنا انہوں گھوڑے نو پانی پلائے گا اتنا اللہ صدقے کا ثواب دے گا, جتنا انہوں چارہ کھلائے گا اللہ صدقے کا ثواب عطا فرمائے گا. پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے, فرمایا جڑا بندہ اللہ دے راستے اندر کوئی بھی جانور پالے فرمایا اللہ جو ثواب عطا فرمائے گا. اے حدیث مبارکہ بیان کر کے سیدنا ابن حنظلیہ گزر گئے. 2 حدیثاں مکمل ہوگی. تیسری دفعہ پھر گزرے. کون بلا؟ ابن حنظلیہ اگلے دن گزرے. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ پھر اپیل کر دینے فرمایا اے ابن حنظلیہ اے جڑی حدیث مبارکہ ہے میرے مضمون نہ تعلق رکھ دیے. فرمایا اے ابن حنظلیہ کلمۃ تنفعنا ولا تضرک. فرمایا اے ابن حنظلیہ کوئی حدیث سنا دے وہ فرمایا سادہ فائدہ ہوئے گا تہاڈا کوئی نقصان نہیں ہوئے گا. سیدنا ابن حنظلیہ بیان فرماندے نے فرمایا آؤ میں ایک حدیث مبارکہ سناواں. پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ وچوں ایک صحابی دا نام خریم اسدی. کی نام ہے؟ خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ. نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس لگی ہوئی سی. خریم اسدی اس مجلس اندر موجود نہیں اور انہاں دی حالت مبارک کی سی انہوں نے وڈے وڈے وال رکھے ہوئے وڈے وڈے جدا آج کل نوجوان رکھ لینے وڈے وڈے اور اللہ معاف فرمائے وال رکھنے بڑھیاں نے سے رکھنے بندے شروع کرتے انہوں نے پونیاں لبدیاں نہیں انہوں نے لیندیاں نہیں. اللہ اکبر. تو سیدنا خریم اسدی نے بھی لمبے لمبے بال رکھے ہوئے اور دوسرا کام کی ہے کہ اپنی سلوار ٹخنے تو نیچے اس طرح نہ کو غلطی اللہ کے رسول نے دیکھ لی. نبی پاک علیہ الصلوۃ والسلام سے صحابہ اندر بیٹھے بھی آقا نے ابن حنظلیہ دا تذکرہ شروع کر دیتا. امام الانبیاء موے کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ نعم الرجل خریم الاسدی. فرمایا اے میرے صحابہ جڑا میرا صحابی خریم اسدی ہے نا بندہ بڑا چنگا ہے. بندہ ساڑھے وانگو نہیں ایک غلطی دیکھی تو زندگی دی ساری نیکیاں ہیں وہ ہے ہی کافر یہ ہے ہی منافق یہ ہے ہی بے ایمان. کیوں جی؟ گناہ ایک فتوے بے شمار ہے لیکن صحابی کو 2 غلطیاں ہو رہی ہیں. ایک تو بال بڑے لمبے دوسری سلوار ٹخنا تو نیچے. اس باوجود امام الانبیاء موے کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ خریم اسدی بڑا بندہ چنگا ہے. 2 غلطیاں دے اندر موجود نے. پیارے آقا فرماندے نے فرمایا لولا طول جمتی و اسبال ازاری. فرمایا میرے صحابہ کاش خریم اسدی اپنی سلوار جڑی ہے ٹخنا تو اوپر کر لوے اپنے وال چھوٹے کر لوے. فرمایا بندہ بڑا چنگا ہے 2 غلطیاں دور کر لوے. پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان فرمائی ہے انہاں صحابہ وچوں ایک بندہ گیا سیدنا خریم کول رضی اللہ تعالیٰ عنہ. میرے بھائیو حدیثاں اسی بھی سننے آ. کیوں جی؟ حدیثاں آپا بھی سننے آ پڑھ دے بھی آ لیکن عمل دی توفیق کسے کسے میں مل دی ہے. سیدنا خریم اسدی دے کول اے بندہ پہنچیا ہے آقا دا صحابی. فرمایا اے خریم آج اللہ دے رسول نے تیرا تذکرہ کیتا ہے. پیارے آقا نے فرمایا ہے فرمایا بندہ بڑا چنگا ہے 2 غلطیوں دے اندر موجود نے. وال نے بڑے لمبے رکھے ہوئے سلوار ٹخنیا تو نیچے. سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ اے نے کیا چلو غور کریں گے. چلو جوتے آتے سوٹ سوالے نا وڈی وڈی شلواراں یا وڈے وڈے تیمد اگلا جڑا بناواں گے نا انہوں چھوٹا کر لیں گے. آپ ادھر ہی کر لیں نا یہ تو جڑے بن گئے اگلے اسی غور کریں گے پھر بعد چ ویکھاں گے پھر بعد چ عمل کرنا شروع کریں گے. لیکن نہ میرے بھائیو سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نے گھر دے اندر کینچی بھی نہیں گھر دے اندر کینچی بھی نہیں ملی. سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ فاجلا فاخذ سفرتن صحابی بیان کرتا ہے سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر چھری مل گئی. کی ملی؟ چھری مل گئی ہے اور چھری نو لے آئے. سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نے
اپنے وال کٹ کے کنا دے برابر کر لے جڑے زائد بال نے اتار دیتے ہوئے. اور سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نے دوسرا کام کی کیتا ہے, فرمایا ورفع ازارہ الی انصاف ساقی. سیدنا خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی سلوار نو پر کیتا ہے, اپنے تیمد نو پر کیتا ہے, نصف پنڈلی ادھی پنڈلی تک فوراً آقا دی حدیث مبارکہ تے عمل کر دیا ہویا, فوراً اوپر کر لے آئے. پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نو آقا دی گل پہنچی ہے, لیٹ نہیں کیتا, ادھے اتے عمل کر کے دکھایا ہے. آسمان تو آواز آ رہی ہے, فرمایا وما آتاکم الرسول فخذوہ, فرمایا اے نبی دی امت جو تم رسول دے دے لے لو, جتوں منع کرے منع ہو جاؤ. واتقوا اللہ, اللہ دے کلوں ڈر جاؤ, ان اللہ شدید العقاب. فرمائے لوگو اللہ بڑی سخت سزا دینے والا ہے. سیدنا ابن حنظلیہ کہندے اے حدیث مبارکہ ہے اللہ دے رسول دی اس خریم دا نام لیا, آقا نے گل بیان فرمائی, خریم کل بندہ پہنچا ہے, انہیں لیٹ کیتا. کامیابی بھی اسے اندر ہے کہ سونے محبوب دی حدیث پہنچ جائے, بندہ لیٹ نہ کرے. زندگی دا کوئی پتہ نہیں, ٹھیک ہے, زندگی دا کوئی پتہ نہیں. انہوں نے اپنے وال چھوٹے کر لے اور سلوار جڑی ہے انہوں ادھی پنڈلی تک کر لیا کہ جگر اللہ دے رسول میرے یعنی کہ اینا دو گلتیاں بھی نشاندہی کیتی ہے, میں آئندہ کرنے واسطے تیار نہیں. اللہ دے کلوں دعائے میرے بھائیو, اللہ سانو بھی ایسا ایمان عطا فرمائے کہ سونے محبوب دی جڑی گل آ جائے او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ان الحمد للہ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. سیدنا جابر رضی اللہ تعالیٰ نے بیان کر دے, حدیث ابو داود دے اندر 1091 نمبر حدیث ہے. اس حدیث دے اندر اتنا پیارا منظر ہے کہ بندہ حیران رہ جاندہ ہے کہ صحابہ اکرام نے اللہ دے رسول دی کتنی قدر کیتی ہے. ٹھیک ہے, اللہ اکبر. نبی صلی اللہ علیہ وسلم نے خطبہ جمعہ دینے واسطے آقا ممبر تے بیٹھے اور صحابہ اکرام کھڑے سی مسجد دے اندر. ٹھیک ہے, مسجد نبوی دے اندر صحابہ اکرام کھڑے نے اور رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اجلسو, آقا بیٹھے ممبر تے, فرمایا اجلسو ادا معنی کیے بیٹھ جاؤ. اجلسو دا معنی کیے بیٹھ جاؤ. بیٹھ جاؤ میں حدیث بیان کرنا, میں خطبہ جمعہ پڑھانا. ہوں نبی صلی اللہ علیہ وسلم کی آواز بلند سی. آقا دا ایک صحابی سی عبداللہ بن مسعود, کی نام ہے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ. جڑا مسجد دا گیٹ نا دروازہ, وہ عبداللہ بن مسعود دروازے دے درمیان چے سی, ایک پیر اگے ایک پیر پچھے درمیان چے. ہون آقا دی آواز پہنچ گئی کی بلا اجلسو میرے صحابہ بہ جاؤ. عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نہ قدم اگے چکیا نہ قدم پیچھے, دروازے دے اندر ہی بیٹھ گئے, اٹھ ہی بیٹھ گئے. نبی صلی اللہ علیہ وسلم نے دوروں دیکھا, وہ میرا عبداللہ دروازے اندر بیٹھا ہے. آقا نے کی فرمایا, فرمایا تعال یا عبداللہ بن مسعود, فرمایا اے عبداللہ بن مسعود اگے آ جاؤ. میں تو انہوں نے کیا, میں دینا بھی کہہ رہا سی, لیکن صحابہ اکرام اتنی کمال فرما برداری کہ نبی صلی اللہ علیہ وسلم دی آواز پہنچن دی دیر ہے, آقا دی حدیث پہنچ جائے فوراً ادھے ہوتے عمل کرنے واسطے تیار. کاش اللہ اے جذبہ, اے ولولہ, اے محبت, اے شوق اللہ سانو بھی عطا فرما دے وے. اور اسی دیکھنا زندگی دے کنیا حدیثاں پڑھ دے ہیں, کنیا اپا نے ہوں تے سوشل میڈیا دور ہے, او دے اندر فیس بک دے تھوک دے صاحب نے حدیثاں گزر دیاں.
پڑھی جانے گزری جا رہے ہیں، پڑھی جا رہے گزری جا رہے، ٹھیک ہے. حدیثاں سنتے بھی ہیں، پڑھتے بھی ہیں، دیکھتے بھی ہیں اور سارا کچھ ہے، لیکن من دے عمل کر دے. یہ ہوئی ساری سب تو بڑی ناکامی ہے. اور سمپل جی مثال دینا، پہلے سکولاں دے اندر اینیاں کتاباں بھی نہیں سی، ٹھیک ہے، اینیاں ٹیوشن سینٹر بھی نہیں سی، لیکن پہلے بچے کامیاب کیوں سی؟ کیونکہ وہ ٹیچر دے فرما بردار سی. جو ٹیچر نے کہہ دیتا انہوں نے کر لیا. ہوں ٹیچر سکولاں دے اندر بھی محنت دے پہاڑ لاتے، ٹیوشناں دے اندر بھی اللہ دی قسم بچیاں دے کول روٹی کھان دا ٹائم، میں تے اپنے بچیاں حساب لانا کہ بچیاں کو روٹی بھی کھان دا ٹائم نہیں، سون دا بھی ٹائم نہیں. لیکن یہ باوجود چاہیے تو یہ سی کہ بچے سب تو زیادہ لائق ہوں، لیکن سال بعد جب رزلٹ آؤٹ ہوں پھر ٹاما کو پاس ہوں باقی فیل. یہ مطلب کی ہے کہ ٹیچر محنت نہیں کرا رہے ٹیچر پڑھا بھی رہے سب کچھ، لیکن کی طلباء دے اندر ایسے خباثت آ چکی ہے وہ اپنے ٹیچر دیاں گلاں نہ دھیان نہ سن دے، نہ وہ عمل کر دے، نہ وہ یاد کر رہے، نہ اپنی زندگی کے اندر انہوں اپنا رہے. اس واسطے وہ نتیجہ کی نکلتا ہے فیلاں دی تعداد بہت زیادہ ہے، پاساں دی تعداد تھوڑی ہے. اس واسطے میرے بھائیو سارے کو بھی یہی غلطی ہو رہی ہے. یہ نہیں کہ قرآن اور حدیث سانو پہنچتا نہیں، قرآن بھی پہنچ رہا ہے، حدیث مبارکہ بھی پہنچ رہی ہے، نہیں پہنچ رہا تو سارا عمل نہیں پہنچ رہا. اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.